پاک علیہ السلام نے یکے بعد دیگرے اپنیاں دو بیٹیاں دا نکاح جناب عثمان دے نال فرما دیتا ہے۔ حضرت رقیہ نبی پاک علیہ السلام دی لخت جگر آپ جناب عثمان دے نکاح وچ تشریف لے آئیاں نا، مرضیاں میرے رب دیاں، ادھروں بدر دی جنگ دا موقع آ گیا، نبی پاک علیہ السلام دے صحابہ تیاریاں کر دینے ادھروں سیدہ دی طبیعت خراب ہو گئی ہے، نبی پاک علیہ السلام دے کول جناب عثمان آئے، عرض کر دینے سونیوں میرا بھی دل کر دے میں سفر تے توڑے نال جاواں۔ آپ فرما دینے عثمان اے تے پتہ ہی نا رقیہ دی طبیعت خراب ہے، رقیہ بیٹی میری ہے تے بیوی تیری ہے۔ عثمان میں اللہ دا نبی ایک تیرنا وعدہ کرنا وان، تو میری بیٹی رقیہ دی خدمت کر، ایدیاں تیمارداریاں کر۔ عثمان میں اللہ دا نبی وعدہ کرنا وان، جویں مجاہدین دشمن نہ لڑائی کرن واسطے جان گے، قدم قدم دے برابر اللہ تینو اجر و ثواب عطا فرما دے گے۔ نبی پاک علیہ السلام نے اے بشارتاں جناب عثمان نو سنائیاں، مرضیاں رب دیاں، آپ تشریف لے گئے مدینے دے اندر۔ دشمنان اسلام منافقین مدینہ انہاں نے طرح طرح دیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں، اور نہ کہ اور تو انہوں پتہ ہے پراپے گنڈا غلط 100% بھی غلط ہوئے، اور دے کچھ نہ کچھ معاشرے دے اندر اثرات ہوندے نے، پراپے گنڈا کر دینے آندے نے۔ اے منافقین کہن لگے ویکھاں گے جدو زندہ بچ کے واپس ہونگے، کافران دی 1000 دی جماعت مکے والے آندے، اونا کول اسلحہ بھی ہے، اونا کول سامان جنگ بھی ہے، اونا کول آلات حرب و ضرب بھی نے۔ ادھر 313 اینا کول اسلحہ بھی کوئی نہیں، جے کسے کول تلوار ہے تے او دے کول ٹال کوئی نہیں، جے کسے کول تیر ہے او دے کول کمان کوئی نہیں، کسے کول نیزائے بچاؤ واسطے زرہ کوئی نہیں۔ ویکھاں گے جدو زندہ نعوذ باللہ بچ کے واپس ہونگے، جان بوجھ کے موت نو سر دین ڈیرنے، اے پراپے گنڈا کار تک بھی پہنچ رہا، سیدہ رقیہ دے کنہ تک بھی خبراں پہنچیاں، تے جان دے ہونا اولاداں والے ہو ماپیاں نو تیاں نال پیار ہوندہ، بیٹیاں نو ماپیاں نال پیار ہوندہ، اور اے باپ عام کوئی دنیا دا مولوی نہیں، عام کوئی دنیا دا خطیب نہیں، عام کوئی دنیا دا بڑا حکمران نہیں، اے باپ ہووے کہ جس جیسا اللہ نے کائنات وچ دوجا بنایا ہی میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے خبراں طرح طرح دیاں منافقین نے پھیلا دیتیاں نے۔ حضرت رقیہ جناب عثمان نو فرمان دیاں ہون گیاں، عثمان جی والا پتہ کرو خان کہ تو میرے ابو جی دی آمد دی کو خبر ملے، ابو جی دی واپسی دی کوئی اطلاع ملے۔ آپ تشریف لے گئے، واپس فرمان دینے رقیہ اجے تے حضور دی آمد دی کوئی خبر نہیں، ایک دفعہ 2 دفعہ 3 دفعہ مرضیاں رب دیاں، ابو دا راہ ویندیاں بیٹی دنیا تو رخصت فرما جاندیاں نے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دنیا تو رخصت فرما جاندیاں نے، مرضیاں رب دیاں۔ حضرت رقیہ دی قبر تیار ہو رہی ہے، کفن دفن دے انتظام ہو رہے ہیں، ایدروں حضرت رقیہ دی قبر تے مٹی پائی جا رہی ہے، تے ایدروں مدینہ پاک دے اندر خبراں پھیل گئیاں، آمینہ دے در یتیم تشریف لے آئے نے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ ذوالجلال نے فتح عظیم عطا فرما دیتی ہے۔ نبی پاک علیہ السلام
والسلام مدینہ پاک دے اندر تشریف لے آئے. یار پتا جنا خوشی دا موقع ہووے تے پیاریاں دیاں یاداں اور زیادہ پریشان کر دیاں نے. خوشی دا موقع ہوئے جان والے دوبارہ یاد آن لگ پیندے نے. خوشی دا موقع ہوئے بیٹا فوت ہویا تے بیٹا یاد آندا ہے. خوشی دے موقع تے ماپے یاد آندے نے. خوشیاں دے موقعاں تے بیٹیاں بیٹے یاد آندے نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ پاک دے اندر تشریف لے آئے. حضرت نظراں پھیر رہے نے, کدی سجے ویندے نے, کدی کھبے ویندے نے, کدی سامنے ویندے نے. عثمان نظر نہیں آ رہا, انج کلیجے نو روگ پیندا ہے نا. خیر ہووے صحیح میرا عثمان نظر نہیں آ رہا. میرے آقا علیہ السلام نو دسن والیاں دسیا, سونیو عثمان تے رقیہ دی قبر تیار کر دینے وے. آقا تواڈا رات تک دیاں رقیہ دنیا دا سفر مکا گئیاں نے رضی اللہ تعالی عنہا. میرے آقا علیہ السلام دا آمنا سامنا پیارے عثمان دے نال ہویا. عثمان دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام دے نال جناب فاروق اعظم نے حوصلہ دے رہے نے, عثمان ویر حوصلہ کر, اللہ دی رضا تے راضی رہ. فرماندے نے اے عمر گل تے تواڈی ٹھیک ہے, غم تے پریشانیاں اپنی جگہ, پر اصل غم تے دکھ اے وے اگے میں مدینے دیاں گلیاں چوں گزردا سا, لوگ آندے سن او ویکھو نبی دا دماد عثمان آ رہا. میں آندا تے لوگ آندے او نبی پاک دا دماد عثمان آ گیا. عمر او رشتے ٹوٹ گئے, او ناتے ٹوٹ گئے, او رابطے ٹوٹ گئے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عثمان نا دل چھوٹا کر, یہ رقیہ نہیں تے میں ام کلثوم نو تیرے نکاح وچ دے دینا. دو بیٹیاں یکے بادی گرے. میرے پاک پیغمبر علیہ السلام جناب عثمان دے نکاح وچ دتیاں نے. عثمان کڈا خوش نصیب ہے, میں تائیں تے کہاں گا میں پیارے عثمان نو جس میدان اندر ویکھاں منفرد حیثیت حامل نظر آوندے نے. میں پیارے عثمان دی وفا ویکھاں آپ منفرد نظر آوندے نے. کائنات امام علیہ السلام آپ دے اس غلام دی وفا, ایسی وفا ایسی حیا. نبی پاک علیہ السلام نے کیسا عظیم اپنا پروانہ تیار فرمایا. جے عثمان دی حیا ویکھیے گھر ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حجرہ عائشہ دے اندر نبی پاک تشریف فرما لے. آپ دی ران مبارک تو نا کپڑا ذرا پیچھے ہٹیا تے اپنے گھر بندہ جی میں بے تکلف ہو کے بیٹھتا ہے. حضور تشریف فرما سن, دروازہ کھڑکیا, فرمایا پتہ کرو کون آیا. جی ابو بکر آیا. فرمایا دروازہ کھول دیو. کھولیا. حضور دے کول آئے, بیٹھے, گفتگو کی تھی. اجے گلاں باتاں کردے سن پیا تے پھر دروازہ کھڑکیا. کون آیا؟ جی عمر آئے نے. فرمایا دروازہ کھولو. دروازہ کھولیا, جناب عمر تشریف لے. اجے بیٹھے ہی سن تے دروازہ کھڑکیا. فرمایا پتہ کرو کون آیا. حضور عثمان آئے رضی اللہ تعالی. عثمان تیری حیات و قربان جاواں. جی عثمان آئے نے. نبی علیہ السلام نا جلدی نا اٹھ کے بہ گئے تے کپڑا شپڑا اپنا درست فرما لیا. فرمایا بلا لو عثمان. آئے بیٹھے گلاں باتاں ہوئیاں, چلے گئے صحابہ. ماں دی عائشہ عرض کر دیا نے سونے ہو میرے ابو جی آئے نے تے تسی اونجی بیٹھے رہے ہو بڑی بے تکلفی نہ. جناب عمر آئے نے تے اونجی بیٹھے رہے ہو. تے عثمان جدوں آئے نے حضور تسی جلدی نہ سیدھے ہو کے بہ گئے ہو, کپڑا شپڑا اپنا درست فرما لیا جے. گل کی ہے
تے آمنہ دے در یتیم فرماندے نے عائشہ عثمان اوے جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دے، عثمان تو ملائکہ بھی حیا کر دیں، جے میں اسے حالت بیٹھا رہتا عثمان ایڈا حیادارے، او جو گل کہنا چاہتا سی کہہ ہی نہیں سی سکنی، گل کر ہی نہیں سی سکنی۔ عثمان دی وفا ویکھیے تے تاں بھی منفرد نظر آؤندی، وفا کیا